بعد محمد عربی دے کسے اور نبی اتھے آونا نہیں، بعد محمد عربی دے کسے اور نبی اتھے آونا نہیں۔ الیوم اکملت لکم دینکم جبریل قرآن لے آونا نہیں، بس کامل دین مکمل ہویا کسے ہور نے آ سمجھاونا نہیں، بس کامل دین مکمل ہویا کسے ہور نے آ سمجھاونا نہیں۔ جنہ چھڈیا نبی اتے مرزے نو منیا انہاں مطلق جنت جاونا نہیں۔ جنہ چھڈیا نبی اتے مرزے نو منیا انہاں مطلق جنت جاونا نہیں۔